فرمایا جڑا غماں چ گھریا ہوئے جنہوں ہر پاس غم ستاندے پے ہون ہر پاسوں غماں نے گھیرے گھات لے ہون یا رسول اللہ سے قربان جائیے قدسون وظیفہ جڑا ہر ویلے غماں چ گھریا ہوئے او کڑیاں آیتاں پڑھے او کڑی سورت دی تلاوت کرے اللہ دے غم دور فرما دے رسول کائنات ودوہاں دے چہرے والے واللیل دیاں پیاریاں پیاریاں زلفاں والے کریم آقا فرماندے نے میرے غلاموں او سورہ نام دی تلاوت کر لیا کرے اللہ دے سارے غم دور فرما دے گا او دے سارے غم دور ہو جان گے جڑا پاک قرآن پاک دی پاک سورہ نام دی تلاوت کرے گا سارے غم دور ہو جان گے سارے دکھڑے دور ہو جان گے ساریاں مشکلان تو اللہ نکلن دے رستے پیدا فرما دے گا یا رسول اللہ جنہوں دشمنان دا خوف رہندہ ہوئے جنہوں عذاب قبر دا ڈر رہندہ ہوئے حضور او کیڑی سورت دی تلاوت کرے یا رسول اللہ رہنمائی فرماؤ او کیڑی سورت دی تلاوت کرے فرمایا میرے غلاموں او سورہ راف دی تلاوت کر لیا کرے تو سورہ راف دی تلاوت کرے گا اللہ کریم انہوں ہر قسم دے خوف تو دور کر دے گا رسول کائنات سید المرسلین آمنہ دے چاند عبداللہ دے چاند اب فرماندے نے میرے غلاموں جنہوں منافقت دا ڈر ہوئے جنہوں منافقت دا ڈر ہوئے وہ سورہ انفال دی تلاوت کریا کرے جدو سورہ انفال دی تلاوت کرے گا اللہ کریم منافقت نو اس بندے تو دور کر دوے گا تفاق کریم سرکار فرماندے نے میرے غلاموں جدہ دل کٹ دا ہوئے جنہوں دل دیاں بیماریاں ہون جنہوں دل دیاں تکلیفان دا سامنا کرنا پہ جاوے رسول پاک فرماندے نے میرے غلاموں آؤ وظیفہ دساں اے وظیفہ کر لیا کرو اللہ کریم دل دیاں ساریاں بیماریاں تو محفوظ فرما لوے گا اور لوکانو دنیا دے طبیب نسخے دس دینے لوکانو حکیم نسخے دس دینے لوکانو ڈاکٹر نسخے دس دینے پر ساری کائنات دے طبیب دا نسخہ سن لو وہ عبداللہ دے چاند دا نسخہ سن لو وہ حضور فرماندے نے جڑا دل دیاں بیماریاں چ مبتلا ہوئے میرے غلاموں سن لو وہ جنہوں دل دی تکلیف ہوئے دل دیاں بیماریاں چ مبتلا ہوئے میرے غلاموں وہ کی کرے وہ سورہ فلق پڑھ لیا کرے سورہ ناس پڑھ لیا کرے اللہ کریم انہوں دل دیاں بیماریاں تو بھری کر دوے گا